سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ سی والی کنو مکان صلو علیہ وآلہ سی کھول کے دکھلائے ہیں اسرار وحدت دے سبے سی کھول کے دکھلائے ہیں اسرار وحدت دے سبے حق سچ سنایا بے گمان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ اقصاد مسجد دے کل انبیاء تھے مقتدی اقصاد مسجد دے کل انبیاء تھے مقتدی تھے امام مرسلان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ نہیں بعد میرے کوئی نبی اے آپ دا فرمان گے نہیں بعد میرے کوئی نبی اے آپ دا فرمان گے حقیقت کل بیان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ وآلہ ایک ہاتھ تے سجے ایک ہاتھ تے چن رکھ جو مگر رخسان میں ایک ہاتھ تے سجے ایک ہاتھ تے چن رکھ جو مگر رخسان میں کر دیتا
سب حق بیان صلو علیہ وآلہ سیدی قدر سی مہربان صلو علیہ